السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لاتعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات، بعد نماز عشاء اج دا تبلیغی و اصلاحی پروگرام درس قرآن و حدیث شان صحابہ و اہل بیت دے حوالے نہ اللہ پاک اس مسجد نو قیامت تک آباد فرمائے۔ مسجد انتظامیہ جماعتی نمازی انتہائی قابل احترام فضیلت الشیخ حضرت مولانا قاری مفتی محمد عبداللہ طیب صاحب حفظہ اللہ تعالی انہاں دیاں دینی خدمات اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ حضرت مفتی صاحب نو اللہ پاک تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل وہاڑی انتہائی قابل احترام فضیلت الشیخ حافظ ڈاکٹر شیخ محمد عامر رشید صاحب حفظہ اللہ تعالی تشریف فرمان ہے۔ علاقہ برد معزز بزرگ دوست علماء، میں دعا کرنا اللہ پاک آج دی سبنا دی حاضری قبول فرما کے قیامت والے دن اس پروگرام نو ساڑے واسطے نجات دا ذریعہ بنائے۔
تھوڑے ٹائم اندر چند گزارشات انشاءاللہ میں جلدی دعا کر داں گا، انتہائی مختصر، صرف منٹوں والی گفتگو، توجہ میری طرف رہے، گوڑے چھڑ کے ذرا ہوشیار ہو کے جاگ کے بہو۔ محرم دی اج 9 سی صبح 10 ہے، اسلامی لحاظ نال محرم سال دا پہلا مہینہ ہوندا ہے، اور حرمت والے مہینے اندر بھی سن 61 ہجری دے اندر اس مہینے اندر ایک واقعہ رونما ہویا ہے، ایک سانحہ رونما ہویا ہے۔ اس واقعہ نو لوگ واقعہ کربلا شہادت سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دے حوالے نال جان دیں۔ اس محرم دے مہینے نو اور زیادہ پھر شہرت حاصل ہو گئی۔ نواسہ رسول جنتی نوجواناں دے سردار سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے جگر گوشے سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے بیٹے سیدنا حسین بن علی رضی اللہ تعالی عنہ دی شہادت اور پھر مظلومانہ شہادت، اس حوالے نال محرم نو اور زیادہ شہرت حاصل ہو گئی۔ اس تاریخی نقطہ نظر نال چونکہ ماحول بھی ہے اور پھر دوست احباب بھائیاں دے ذہن بھی بنے ہوندے نے، میں اسے حوالے نہ کوئی چند گزارشات کرنا چاہنا۔ شان اہل بیت آل رسول بالخصوص حسنین کریمین دا تذکرہ تے پھر تہاڈا ذوق شوق دیکھاں گے انشاءاللہ۔ جو ذوق شوق رہا تو کوئی 2-4 گزارشات 2-4 منٹ 10 منٹ ود ہو جان گے، نہیں تو انشاءاللہ پھر دعا تو ہو ہی جانی ہے انشاءاللہ۔ اہل بیت اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات بالعلا سر فرست نے، اور پھر آل علی رضی اللہ تعالیٰ عنہ، آل عقیل رضی اللہ تعالیٰ عنہ، آل جعفر رضی اللہ تعالیٰ عنہ، آل عباس رضی اللہ تعالیٰ عنہ، یا انج سمجھو جنہ تے نبی پاک نے صدقہ لینا حرام قرار دیتا ہے وہ آپ دے اہل بیت نے۔ صحیح مسلم دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، شاندار خطبہ ارشاد فرمایا جے دے اندر 2 باتاں دا تذکرہ کیتا ہے۔ فرمایا صحابیو میں تواڈے اندر 2 چیزاں چھوڑ کے جا رہے ہیں، انہاں نو مضبوطی نال تھامے رکھو، انہاں نو پکڑ کے مضبوطی نہ رکھو گے کدی بھی صراط مستقیم تو تساں نہیں ہٹ سکدے، ہدایت صراط مستقیم تو تساں نہیں ہٹ سکدے۔ 2 چیزاں، پہلے نمبر تے کتاب اللہ رب رحمان دا قرآن کلام الہی، قرآن پاک تے عمل دی ترغیب دلائی، یہ روشنی ہے، ہدایت ہے۔ جڑا بندہ قرآن پاک تے عمل کردہ رہے وہ کدی بھی صراط مستقیم تو پیچھے نہیں ہٹ سکتا۔ ان دی تھوڑی جی آواز تے کھول دیو چاچا جی۔ حضرات ادھر میری طرف دیکھنا، دوسری نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑی بات کہی ہے، آپ نے فرمایا میرے اہل بیت، ایک قرآن پاک، یہ صحیح مسلم دی روایت ہے۔ دوسرے نمبر تے فرمایا میں اپنے اہل بیت تواڈے اندر چھوڑ کے جا رہے ہیں، میرے گھرانے نال اہل بیت اور میری آل نال حسن سلوک کرتے رہنا، ادب و احترام، عزت اور توقیر، انہاں نال محبت کرتے رہنا، کدی بھی تساں صراط مستقیم تو نہیں ہٹ سکدے۔ علماء بیٹھے نے، خدا دی قسم نبی پاک نے ایتھے 3 مرتبہ اے بات دہرائی، صحابیو میں اپنے اہل بیت دے متعلق تانوں رب دا واسطہ دے رہے ہیں، خدا را میرے اہل بیت نہ حسن سلوک کرنا، میری آل دا ادب کرنا، میرے خون دا حیا کرنا۔ نبی پاک نے 3 مرتبہ بات دہرائی، اور مسند احمد دی روایت اندر الفاظ نے بالخصوص نبی پاک نے
اپنے نواسیاں دی طرف اشارہ کیتا ہے۔ حضرات ایک دوسری روایت مستدرک حاکم دی صحیح حدیث حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ، اس حدیث دے راوی نے پیارے آقا فرماندے نے اے میرے اللہ، ادھر میری طرف دیکھنا، پہلے مرشد پاک نے قسم چکی، فرمایا لوگو مینوں قسم ہے اس پروردگار دی جن دے قبضہ قدرت اندر محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے جس بندے دے دل دے اندر میرے اہل بیت میری آل دا بغض ہے، عداوت دل دے اندر اور دشمنی تے ویر ہے، پیارے آقا فرماندے نے میرے اہل بیت نال میری آل نال بغض رکھن والا بندہ خدا دی قسم کدی بھی رب دی جنت اندر نہیں جا سکتا۔ امیاں جدے دل دے اندر سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ، حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر اہل بیت انہاں دی عداوت اور بغض دل دے اندر ہے، میرا ایمان ہے، وہ بندہ زندیق تے ہو سکتا ہے، فاسق فاجر تے ہو سکتا ہے، حضرات مومن تے مواحد ہو کدے نہیں ہو سکتا۔ پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اہل بیت دی محبت ایمان دا معیار ہے، ایمان دی کسوٹی ہے، اور لوگو جویں صحابہ کرام دا ادب و احترام ضروری ہے، اسی طرح اہل بیت دا دورہ ادب و احترام، ایک تے او صحابہ دے اندر شامل، دوسرا نبی پاک دے خونی رشتہ دار نے، دورہ انہاں دا احترام ساڈے تے ضروری اور لازم ہے۔ ایک روایت اندر امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق فرمایا، مسلم دی روایت، فرمایا علی تیرے نال صرف مومن بندے محبت کرن گے، منافق بندہ سیدنا علی دے نال پیار کر سکدا جدے دل دے اندر ایمان ہے او علی پاک نہ محبت کرے گا رضی اللہ تعالیٰ عنہ، تے جدے دل اندر علی پاک دی محبت نہیں او دے دل اندر ایمان بھی نہیں۔ حضرات توجہ کرنا، بات دور نہ چلی جائے، قرآن پاک دی ایک آیت میں پڑھاں گا، محدثین نے اس آیت دے تحت آل رسول اہل بیت دا تذکرہ فرمایا۔ تہاڈی توجہ ہے میری طرف، ادھر میری طرف دیکھو حضرات، اس قرآن پاک دی آیت دے تحت محدثین نے اہل بیت آل رسول بالخصوص حسنین کریمین دا تذکرہ فرمایا ہے۔ اب پہلے ذرا آیت سنو تے پھر ذرا بات اگے تورنے ہیں۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینے تے رب نے قرآن نازل کر دیتا ہے، فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ آمینہ دلال دی زندگی ساڈے لی بہترین نمونہ ہے۔ حضرات میری طرف ویکھیا جے، محدثین آندے نے نبی پاک دی سنت تے عمل کرنا آپ دی زندگی بہترین نمونہ ہے تے بہترین سنت وے۔ نبی پاک اپنے نواسیاں نال پیار کریا کر دے، محبت کریا کر دے۔ دنیا دے لوگوں اپنے دلاں دے اندر حسنین کریمین دی محبت نو پیدا کرو۔ حضرات نبی پاک دی زندگی بہترین نمونہ تے میرے آقا اپنی آل نال محبت کر دے، نواسیاں نال بے انتہا محبت، انتہا درجے دی محبت ہے۔ اے سنیا جے ایتھے ایک بڑی کمال روایت سناواں تواڈے سینے اندر ٹھنڈ پہ جائے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن گلی بازار دے اندر جا رہے نے، یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے صحابی بیان کردہ ہیں اور بھی دیگر چند ساتھی نبی پاک دے نال سیدنا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ
کھیل دے پے نے نیانیاں بچیاں دے نال چھوٹی جی عمر اپنے ہم عمر ساتھیاں دے نال گلی اندر کھیل دے پے میرے پاک پیغمبر دیاں نظراں پیاں حسین کھیل دا پہ آئے رضی اللہ تعالیٰ عنہ تے حسین دیاں نظراں پیاں نانا پاک گلی دے اندر آ رہا تے میرے مرشد پاک نو ویکھ کے نواسا مسکران لگ پہ آئے خوشی دے اندر جے میں بچے چھالاں مار دے میں حسین پاک گلی دے اندر کودنا شروع کر دیندا ہے اچھلنا شروع کر دیندا ہے آمینہ دے لال گلی دے اندر بازار اندر پہ جاندے نے حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دا پیارا نواسا اچھلدا کوددا نبی پاک دے کول آئے میرے آقا نے پکڑ کے سینے لا لیا اور بہاڑی والے ہو امام کائنات نے اپنا سجا ہاتھ حسین دی تھوڑی تے رکھیا کھبا ہاتھ گدی تے رکھیا امام کائنات نے اپنے ہونٹاں نو حسین دے ہونٹاں تے رکھ کے بوسے لینے شروع کر دیتے صحابی آلہ بن مرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے ایک ہاتھ نبی پاک دا حسین دی تھوڑی تے دوجا ہاتھ گدی تے نبی پاک ہونٹ چمی جاندے رخسار چمی جاندے بوسے لے کے امام کائنات نے صحابہ کرام دی طرف مخاطب ہو کے فرمایا اور میرے او ساتھیو حسین منی وانا من الحسین حسین میرے وچوں میں حسین وچوں حسین میرا خون ہے امام کائنات فرماندے نے لوکاں دیاں لڑیاں تے نسلاں پتراں چوں اگے چل دیاں نے اللہ پاک نے میری نسل میری بیٹی فاطمہ چوں اگے چلائیے میرے پاک پیغمبر حسین نو بوسے لے کے فرمائی جاندے حسین منی و انا من الحسین اور امام کائنات کی فرماندے نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چینے میں و حسین وچوں میرے چوں حسین اے جیویں دا سپیکر ہے نا پیارا سونا سپیکر اے دے اندر صرف مفتی صاحب تقریر کر سکتے ہیں مفتی صاحب قاری عبداللہ طیب صاحب حافظہ اللہ تعالی اوہی خطاب کر سکتے ہیں میرے ورگا بندہ انج دے سپیکر کتھوں بیان کر سکتا ہے با میں کوئی ترلا ہی کراں گا تواڈے سامنے ادھر میری طرف کھڑا امام کائنات فرما رہے نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں و حسین وچوں میرے چوں حسین اللہ دی سوں اے میرے نبی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رضی اللہ تعالیٰ نو علی دا پیارا ایتے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رضی اللہ تعالیٰ نو حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے کڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو اور ویڑے وچ ویر نو کھڑاندی ایک بہنے علی دا پیارا ایتے فاطمہ دا جین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رضی اللہ تعالیٰ نو امام کائنات فرماندے نے حسین منی و انا من الحسین ایک گل ہور کہیے حضرات ایک گل بڑی کمال جے میرے آقا بوسے لے رہے فرمایا اے میرے اللہ اس نواسے حسین نال مینوں بڑا پیارے بڑی محبت ہے اے میرے اللہ تو بھی میرے نواسے حسین نال محبت فرما
اے میرے اللہ مینوں اپنے دوترے نواسے نال بڑا پیار ہے تو بھی محبت فرما تے نبی پاک نال یہ گل اور کر دینے فرمایا اے میرے اللہ جیڑا بندہ میرے نواسیاں نال پیار کرے میرے نواسیاں نال محبت کرے تو انہوں اپنا محبوب بندہ بنا لے امیاں رب دا قرب چاندے ہو اللہ پاک دی محبت چاندے ہو پھر حسنین کریمین دی محبت اپنے دلان دے اندر بسا لو اے نبی پاک دی دعا اے میرے اللہ جڑا حسنین کریمین نال محبت کرے انہوں اپنا محبوب بندہ بنا لے اور میرے آقا فرماندے نے نواسیاں چو بہترین نواسا حسین رضی اللہ تعالیٰ نو حضرات ایتھے ایک روایت اور سن لو صحابہ بیان کرتے ہیں حضرت ابو ہریرہ 5374 حدیثاں دے راوی آندے نے ایک دن نبی پاک کی شادی جماعت کروا رہے حسنین کریمین نبی پاک دے نال کھیل دے پہنے آقا سجدے اندر جاندے دونوں نواسے کانڈ تے چڑھ جاندے کمر تے چڑھ جاندے تے میرے آقا سجدیوں سر چک دے انہاں نیچے بٹھا دیندے ایتھے ایک اور روایت ملا کے سنا دینا صحیح روایت میرے آقا ایک دن نماز پڑھاندے ہیں ایک سجدہ لمبا کر دیتا صحابہ نے سونے ہو نماز دا ایک سجدہ بڑا لمبا ہویا ہے فرمایا حسنین کریمین کھیل دیاں میری کمر تے کانڈ تے چڑھ گئے نبی پاک فرماندے نے میں مناسب نہیں سمجھیا کہ نماز دا سجدہ چھوٹا کراں نواسے کھیل دے پہنے اے رج کے کھیل لین نانے پاک نے فرمایا میں نماز دا سجدہ اپنے نواسیاں لی لمبائی کر دیتا ہے کتنا پیار نبی پاک نے اپنے نواسیاں نال شادی جماعت کروائی میرے آقا صحابہ دی طرح منہ کر کے بہ گئے دونوں نواسے ران تے چڑھ کے گودی اندر چڑھ کے بہ گئے آقا بوسے لیندے نے فرمایا صحابیو اے میری بیٹی فاطمہ دے بیٹے نے اے میرا خون ہے میرے جگر گوشے نے میرے دنیا دے پھول تے جنتی پھول نے حضرت ابو ہریرہ قریب آئے آندے نے سونے ہو جے اجازت ہوئے تے کرے چھڑے آواں بدل بنے ہویا بارش دا امکان ہے بدل بنے ہیں انج لگدا جویں بارش آن لگی ہے میں ذمہ داری نال گل کر رہا گپا نہیں مارن آیا میں پیدل خبراں نہیں چھڈن آیا میری طرف ویکھو گل ذمہ داری نال کر رہا حضرت ابو ہریرہ نو نبی پاک فرماندے نے اوے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو انہاں دونوں میرے نواسیاں نو چک لے موڈیاں تے کندیاں تے جا انہاں دی امی فاطمہ کول چھڈ گیا رضی اللہ تعالیٰ عنہا ابو ہریرہ فرماندے نے میں گلی اندر تر پیا بدل بنے ہیں اندھیرا چھایا ہے کچھ نظر نہیں ہوندا اچانک آسمانی بجلی نے یکا یک چمکارا ماریا اور بہاڑی دیو باسیو ایتھے آسمانی بجلی چمکارا مارے ایک سکنٹ لئی آدھے سکنٹ لئی پھر اندھیرا مدینے دیاں گلیاں اندر ماحول کچھ عجیب ہے ابو ہریرہ بیان کر دینے آسمانی بجلی نے چمکارا ماریا اے بجلی کھڑی ہو گئی گلی روشن ہو گئی میں نو قسم رب ذوالجلال دی جب تک حسنین کریمین اپنی اماں فاطمہ سیدہ فاطمہ دے کول نہیں پہنچے اتنی دیر تک گلی اندر برابر روشنی کھڑی رہی ہے پھر مننا پائے گا حضرات میں نو کہنا پائے گا تو انو تسلیم کرنا پائے گا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے
اہل بیت نو پاک کر کے رب نے انہاں دی عظمت نو چار چن لا دیتے نے حضرات میری طرف دیکھنا ایک دن اسامہ بن زید فرماندے نے اے میں 3 حدیثاں اور سنا کے گل ختم کراں گا ان دے تو علاوہ 3 روایتاں اور میں اس لیے کوشش کر رہا ہاں کہ یقیناً اہل بیت نال محبت ہر مومن مسلمان نو ہے مزید تہاڈی محبت دبالا ہو جائے حضرات تر و تازہ محبت ہو جائے اس لیے کوئی 4-5 حدیثاں سنا کے انشاءاللہ میں بات ختم کرن لگا انتہائی خوبصورت روایت ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی اسامہ بن زید رضی اللہ تعالیٰ نو اندر ایک دن نبی پاک نے عشاء تو بعد میں نو کوئی حاجت کم رات دا ٹائم میں جا دروازہ کھٹکھٹایا نبی پاک باہر آئے امام کائنات نے اپنے جسم تے چادر لی ادھر میری طرف دیکھو آمینہ دے لال نے چادر اوڑی ہوئی ہے نبی پاک گھروں باہر نکل کے آئے جی اسامہ میرے پاک پیغمبر دا صحابی اندہ سونیو میں جڑی گل کرنی ہے او تے بعد اندر کرانگا اے تواڈی چادر دے نیچے کی ہے سبحان اللہ اے تواڈی چادر دے نیچے کیا چیز ہے اے چادر دے نیچے کیا چیز چھپائی ہے میرے پاک پیغمبر نے اپنے سجے بازو تو چادر دا پلو ہٹایا خدا دی قسم لوگو نبی پاک دی سجی بان تے جناب حسن پاک بیٹھے نے رضی اللہ تعالیٰ نو نبی پاک نے دوسری بازو تو چادر دا پلو ہٹایا جناب حسین پاک بیٹھے نے میرے آقا دونوں نواسیاں نو چمن لگ پے فرمایا اسامہ اے میرا خون ہے اے میرے جگر دے ٹکڑے نے انہاں نو میں وینا تے مینوں چین آوندا ہے میں انہاں نو سونگنا وا مینوں سرور آوندا ہے او میاں تساں ایتھے کلیاں تے گلاباں دے پھلاں نو سونگ دے ہو خوشبوواں ہوندیاں نے میرے آقا حسنین نو سونگ دے وچوں جنت دیاں خوشبوواں آوندیاں سبحان اللہ حضرات نبی پاک نو کتنا پیارے امام کائنات نال محبت کرن والے ہو تے نبی پاک دی پوری زندگی بہترین نمونہ سمجھن والے ہو اے بھی تے نبی پاک دی زندگی ساڈے لی نمونہ اے بہترین سنت لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخرہ وذکر اللہ کثیرا ترمذی دی روایت سنیاں جے ایک دن نبی پاک جمعہ پڑھا رہے نے خطبہ دے رہے نے حضرات گل سنیاں جے ابو بریدہ رضی اللہ تعالیٰ نو حدیث دے راوی صحیح حدیث تواڈے سامنے پیش کرن لگا نبی پاک جمعہ پڑھا رہے نے خطبہ دے رہے صحابہ کرام تشریف فرمانے مسجد نبی مدینہ پاک حسنین کریمین نو انہاں دی امی فاطمہ نے نہلایا دہلایا سونے لال رنگ دے سرخ رنگ دے کپڑے پوائے فرمایا پترو جاؤ نانے پاک پیچھے جمعہ پڑھ کے آؤ حسنین کریمین مسجد اندر داخل ہوئے نے تے نبی پاک خطبہ دین دیاں امام کائنات دیاں نظرہ پئیاں سامنے حسنین کریمین مسجد اندر داخل ہوئے ٹھڈا لگ دے بڑا بیٹا حسن رضی اللہ تعالیٰ نو زمین تے ڈگ پے حسین پاک نے اپنے ویر نو پکڑیا تے کھڑا کیتا ترن لگے جناب حسین زمین تے گر گئے کدے جناب حسن ڈگ دینے کدے جناب حسین زمین تے ڈگ دینے اور بہاڑی دیو باسیو رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں اے گل نبی پاک نو برداشت نہ ہوئی میرے آقا منبر تے منظر جدوں ویکھیا نواسے زمین تے ڈگ پینے اپنے منبر چھوڑ دیتا ہائے میرے اللہ اپنے خطبہ بند کر دیتا جمعہ بند کر دیتا نبی پاک نے خطبہ روک دیتا ہے جمعہ بند کر دیتا ہے صفا چیر دیا نبی پاک مسجد چوں باہر چلے گئے جتے حسنین کریمین زمین تے ڈگے ہوئے نے میرے مرشد پاک اپنے نواسیاں دے کول نیچے زمین تے جا کے بہ گئے انہاں نو کھڑا کیتا کپڑے جھاڑے منہ متھا
متھا صاف کیتا. نوجوانوں بابیو اہل بیت دے دیوانے ہو, حسین پاک دے پروانے ہو, گل سنیا جے میرے مرشد پاک نے دونوں نواسیاں دا منہ متھا چومیا, کپڑے جھاڑے, انہاں دونوں نو چکیا, سینے لایا, پھر دوبارہ ممبر تے آ کے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے. ہن ایتھے ایمانداری نال ایک گل دا جواب تساں سارے مینوں دینا ہے. مسجد اندر بیٹھے ہو, نبی پاک خطبہ دے رہے نے, حسین پاک زمین تے ڈگ گئے. جس نانے نو اپنے حسین دا ڈگنا گوارا نہیں ہو, او لوگو اولاداں والے ہو, یقیناً ہر ماں باپ نو اولاد نہ محبت ہوندی ہے. اور جس نانے پاک نو حسین دا زمین تے ڈگنا گوارا نہیں, اسے حسین نو بے دردی دے نال کربلا دے میدان اندر کٹ دیتا جائے, گردن علیحدہ جسم علیحدہ کر دیتا جائے. میرے ویرو ذرا میں نو بول کے دسو, نانا کیویں برداشت کرے گا, کیویں نانا برداشت کرے گا جس حسین دا ڈگنا گوارا نہیں ہو, اسے حسین دا کٹنا نبی پاک کیویں گوارا کرن گے. اجے گل سمجھ نہیں آئی, ایتھے ایک روایت اور سنا دینا وا. حضرت ابو ہریرہ مل کے کہو رضی اللہ, بولو رضی اللہ تعالیٰ نو. حضرات میں نوکر صحابہ و اہل بیت دا, میں نوکر آل رسول دا, خدا دی قسم ویاڑی والے ہو مینوں نوکری کرن دیو حسنین کریمین دی, میں نوکر میں خادم حسنین کریمین دا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو آخری ویلا زندگی موت دی کشمکش اندر لیٹے نے, تے مروان آیا ہے, آ کے گل بات شروع ہو گئی. حضرت ابو ہریرہ نے حسن و حسین دی شان اندر حدیثاں پڑھنیاں شروع کر دیتیاں نے, تے مروان آندا ہے اوے ابو ہریرہ جدوں بھی میری تیرے نال ملاقات ہوئی ہے, تو ہر ویلے حسن و حسین دیاں ہی گلاں کردا رہنا ہے, ہر ویلے حسنین کریمین دیاں ہی باتاں کردا رہنا ہے. تے حضرت ابو ہریرہ گل سن کے رون لگ پے. امیاں 5374 حدیثاں دا راوی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو رو کے آندے نے, مروان میں کیوں نہ حسنین کریمین دا تذکرہ کراں, میں کیوں نہ انہاں دی شان بیان کراں. نبی پاک نو دو تریاں نال پیار ہی بڑا. ایک دن حضرت ابو ہریرہ بیان کر دینے, ایک دن میں نبی پاک دے نال حسن و حسین دے رون دی آواز آئی, رضی اللہ تعالیٰ عنہما رون دی آواز آئی, تے میرے پاک پیغمبر پریشان ہو گئے. نبی پاک فرماندے نے, بیٹی فاطمہ حسنین کریمین کیوں رون دے پینے؟ فرمایا ابو جی کئی دنوں کے کل کر دے اندر کھانو کچھ نہیں ہو لبا, پینو پانی نہیں, کھانو کھانا نہیں ہو, بھوک پیاس دی وجہ دے نال اے اہل بیت دے شہزادے جنتی جوانان دے سردار حسنین کریمین رون دے پینے. اور نوجوانوں اور میرے بزرگوں اولاداں والے ہو, 5 منٹ کھانا لیٹ ہو جائے بچے رون لگ جان. ایتھے کئی میرے دوست برا اپنی بیوی دے نال ناراض ہو جاندے نے, بچیاں نو کھانا کیوں لیٹ دیتا, کی گل ہے اج کھانا کیوں لیٹ ہویا. امیاں اے تے جنتی جواناں دے سردار نے, کھانا لیٹ نہیں ہو, کھانا ہے ہی نہیں, کھان واسطے کچھ نہیں, پین واسطے پانی نہیں. اے جنتی سردار بلک دے پینے, بھوک دی وجہ نہ روندے پینے. تے دسو نانے دا کی حال ہوئے گا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم بے چین ہو گئے. میرے آقا گلی اندر بازار اندر بے جاندے نے, فرمایا صحابیوں کوئی پانی تلاش کرو, پانی دی بوند تک نہیں ملی. تے میرے آقا فرماندے نے, بیٹی فاطمہ حسن نو بار کل دے رضی اللہ تعالیٰ نو. حسن پاک روندے روندے بار آئے. میرے مصطفیٰ نے, میرے تیرے پیر و مرشد نے, میرے تیرے پاک پیغمبر نے صلی اللہ علیہ وسلم نے اپنے بیٹے
بیٹے اپنے نواسے حسن نو روندے روندے بچے نو سینے پکڑ کے لایا ہے، منہ متھا چمیا، آنسو صاف کیتے، نبی پاک نے اپنی زبان مبارک بار کڈی۔ اور نوجوانوں بابیوں گل سنیا جے، امام کائنات نے اپنی زبان بار کڈی، روندے بچے حسن پاک دے منہ اندر پا دیتی ہے، جویں بچے پھیٹر پیندے نے نپلاں پیندے نے، حسن پاک نانے دی انج زبان نو چوسنا شروع کر دیندا ہے۔ نانے پاک دی زبان وچوں دودھ دیاں نہراں چلیاں، شہد دیاں نہراں چلیاں، اے میں نہیں جاندا، اللہ پاک بہتر جاندا ہے، لیکن ہاں اتنی گزارش کر دینا، میاں اے نبی پاک دی او زبان ہے اندے نال جیڑا لعاب لگا ہے ابو بکر دی ایڑی تے لگ جائے اللہ پاک شفا دے دیندے نے، اے لعاب علی پاک دی اکھاں تے لگ جائے اللہ پاک شفا دے دیندے نے، اے لعاب نبی پاک حدیبیہ دے کھو دے اندر سٹ دین، پانی جوش مار کے کنارے تک آ جاندا ہے، اے لعاب کوڑے کھو اندر سٹ دیتا جائے، کوڑا کھو مٹا ہو جاندا ہے۔ او میاں اے لعاب ہوئے اگر جابر دی ہانڈی اندر امام کائنات لعاب پا دین 1200-1400 فوجی کھانا نہیں جے مکدا، نانے پاک دی زبان نو نواسا چوسی جاندا ہے، بھوکاں مک گئیاں، پیاساں مک گئیاں، میرے پاک پیغمبر فرماندے نے بیٹی فاطمہ حسن نو پکڑ لے، حسین نو بار کل دے رضی اللہ تعالیٰ نو، حسین پاک بار روندے روندے آئے، نبی پاک نے منہ متھا چمیا تے آنسو صاف کیتے، اپنی زبان کٹ کے حسین پاک دے منہ اندر پا دیتی، میاں کدے نانے دی زبان حسن بیٹا چوس دائے، کدے بیٹا حسین چوس دائے، بھوکاں مک گئی ہیں، نواسے مسکران لگ پے، میرے آقا نے دونوں بچیاں نو کرے چھوڑیا، اگے تر پے، صحابی آندے نے سونےوں تھوڑی دیر پہلا پریشان سو، ان مسکرا پے او گل کیے، فرمایا صحابیو جنتی جوانہ دے سردار حسن حسین او پریشان سن تے نانا پریشان ہو گیا، ان نواسے خوش ہو گئے نے تے نانا محمد آپے ہی خوش ہو گیا ہے صلی اللہ علیہ وسلم۔ پھر دوبارہ بات دہرانا چاہنا، تو آٹے کو ایک سوال کرنا چاہنا، بہاڑی والے ہو رب دا واسطہ ایمانداری نال جواب دے ہو، جس حسین پاک دو پیاس لگے نانا بے چین ہو جائے، حسین دی بھوکتے پیاس جس نانے نو برداشت نہیں، اسے حسین نو پیاسا رکھ کے کربلا دے اندر شہید کر دیتا جائے، میں نو بول کے دسو نانا کیویں برداشت کرے گا، میاں نانا کیویں برداشت کرے گا؟ اے سنو ذرا دھیان نال انہاں دونوں حدیثاں دا ترجمہ سنانا چاہنا۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے نواسے نال کنا کو پیارے، دونوں روایتاں دا ترجمہ دھیان نہ سننا۔ حسنین نو نبی نے جے تہاڈا دل کرے تے کہہ دے جے سبحان اللہ، جے نہ دل کرے تے پھر پاویں چپ کر کے بیٹھے رہا جے۔ حسنین نو نبی نے گودی وچ کھڑایا، حسنین نو نبی نے حسنین نو نبی نے گودی وچ اٹھایا، منہ وچ دعا دے اپنا، منہ وچ انہاں دے اپنا، ہے لعاب دہن پایا۔ حسنین نو نبی نے سینے نال لایا۔ اگلا جملہ بڑا کمال، آج پتہ لگنا چاہیے اہل بیت دے سچے دیوانے آئے نے، آل رسول دے محبت کرن والے آئے نے، اہل بیت دے نوکر تے خادم مسجد اندر بیٹھے نے۔ اگلا جملہ دھیان نہ سننا حضرات، ادھر میری طرف دیکھنا، حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا، حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا، دونوں نواز
نواسیاں نو دوہاں نواسیاں نو ہے سینے دے نال لایا حسنین نو نبی نے حسنین نو نبی نے سینے نال لایا اور حدیث مصطفیٰ دا ترجمہ نبی پاک فرما رہے نے حسن و حسین میری حسن و حسین میری جنت دیاں بہاراں امت نو اپنی آقا امت نو اپنی آقا نے ہے بتایا حسنین نو نبی نے سینے نال لایا حضرات حسن درجے دی روایت مولانا مناظر اسلام مصنف کتب کثیرہ حافظ عبد المنان راسخ صاحب حافظ اللہ تعالی پچھلے دنوں زین مسجد اندر درس دے کے گئے اور اوتے شان حسن و حسین کتاباں بھی پائیاں نو دے کے گئے نے اسے کتاب دے اندر شیخ عبد المنان راسخ صاحب حافظ اللہ تعالی نے ایک حسن درجے دی روایت نقل کی تھی حضرات میں روایت سناواں تواڈیاں بلیاں تے کھنڈ پہ جائے تواڈے سینے اندر ہونے ٹھنڈ پہ جائے ادھر میری طرف کھنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن حسنین کریمین نو کھڑان دے پہ کھڑان دیاں حسن و حسین نے کشتی شروع کر دیتی ہے دونوں بچے کھلنا شروع کر دیں دینے آپس اندر کشتی شروع کر دیں دینے حسنین کریمین دونوں بچے آپس اندر کشتی شروع کر دیں دینے میرے پاک پیغمبر ویک کے خوش ہوئی جاندے نبی پاک مسکرائی جاندے نے تے نالے میرے پاک پیغمبر فرمان دینے خوز یا حسن خوز یا حسن کی مانی اوے پتر حسن ایدروں پکڑ بیٹے حسن انج کر کے پھڑ خوز یا حسن او بیٹے حسن انج کر کے پھڑ میری تیری اماں جان عائشہ رضی اللہ تعالی عنہ قریب بیٹھیاں اماں جان کو نہیں رہا گیا حسین پاک دی محبت اندر بولیاں امی عائشہ حسین دی محبت اندر بولی رضی اللہ تعالی عنہ بول کے اماں جانا دیا نے اے محبوبہ حسن پاک دا نام لئی جاندے ہو حسن پاک دے نال محبت اور مدد کری جاندے ہو حسین پاک دا بھی نام لو حسین پاک دی محبت ان دی بھی مدد کرو نام لو میرے آقا فرمان دینے عائشہ نہیں میری حمیرہ پریشان نہ ہو میری عائشہ پریشان نہ ہو میں اچھی اچھی بول بول کے کئی جانا خود یا حسن اے میرے سامنے جبرائیل کھڑا ہے میرے پاک پیغمبر فرمان دینے عائشہ اے میرے سامنے جبرائیل کھڑا ہے میں اچھی اچھی بول بول کے کئی جانا خود یا حسن خدا دی قسم جبرائیل اچھی اچھی بول بول کے میں نو کئی جاندہ ہے خود یا حسین جبرائیل آمدہ محبوبہ اللہ پاک نے بھیجے ہیں رب العالمین فرماندے نے جبرائیل میرا محبوب نواسیاں دی کشتی کروا رہا حسن پاک دی مدد کر رہا ہے خوز یا حسن کہہ رہے ہیں او جبرائیل جا چلا جا حسین پاک دے کول کھڑ جائیں مرشد پاک تے کئی جاندے خوز یا حسن اللہ پاک فرماندے نے جبرائیل جا تو حسین دے کول کھڑ کے اچھی اچھی کہنا شروع کر دے خوز یا حسین کی مانی نبی پاک فرماندے نے خوز یا حسن پتر ادھروں پھڑ جبرائیل آندہ خوز یا حسین جی تسا ادھروں پھڑو تسی وہاڑی والے ہو بولو نہ بولو میرا تصور تے ایمان ہے اے منظر بیک کے زمین بھی کہندی ہوئے گی سبحان اللہ پھر میں نو کہنا پائے گا حسنین نو نبی نے
سینے نال لایا. اور حدیث دا ترجمہ بڑا باکمال ترجمہ. ادھر میری طرف ویکھیا جے. حسنین جنت سردار نوجوانا. نبی پاک فرماندے نے میرے دونوں نواسے جنتی جواناں دے سردار نے. انہاں دی امی فاطمہ جنتی عورتاں دی سردار. حسنین جنت سردار نوجوانا. حسنین جنت سردار نوجوانا. امان عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا. حسنین نو نبی نے گودی وچ اٹھایا. گل مک گئی. ایک قرآن پاک دا مقام سنان لگا. ادھر میری طرف ویکھیا جے. اے 25واں پارا سورہ شورا. حضرات سورہ شورا تے 25واں پارا آیت نمبر 23 کرے جا کے ترجمے والا قرآن ضرور پڑھیا جے. ادھر میری طرف ویکھو انشاءاللہ گل سمجھ آ جائے گی. میں صحیح البخاری چوں اسے آیت دی تفسیر بیان کر کے گل مکان لگا. ابن عباس دی تفسیر تے صحیح البخاری قرآن پاک دی آیت کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا کی معنی اللہ پاک فرماندے نے سونے ہو اعلان کر دیو کلا اسالکم علیہ اجرا. اب دنیا دے لوگو نبی پاک فرماندے نے میں تانوں کلمہ پڑھایا ہے, میں تانوں تبلیغ کیتی ہے, میں تانوں قرآن سنایا تو ہی سنائی صراط مستقیم تے چلایا ہے. اور دنیا دے لوگو امام کائنات فرماندے نے میں طائف اندر ماراں کھادیاں قرآن سنایا بیت اللہ دے اندر گاندیاں او جڑیاں میرے تے رکھیاں گئیاں. میں سجدے اندر جاندا لوگ گردن تے تون تے گردن تے نبی پاک دی گردن تے اپنا پاؤں رکھ کے زور نہ دبا دیندے. نبی پاک نے 3.5-3 سال شیب ابی طالب دی گھاٹی اندر حضرات تکلیفاں برداشت کیتیاں. آمینہ دے لال نو مجبور کر کے مکیوں کٹ دیتا گیا. میرے آقا فرماندے نے میری امت دیو لوگو ایک قیامت تک نبی پاک دا اعلان ہے. فرمایا میری امت دے لوگو میں تبلیغ کیتی واز کیتا میں تواڈے کول بدلہ نہیں مانگدا پیسے نہیں مانگدا اجرت نہیں مانگدا. سونےو کی منگنا چاہندے ہو؟ آقا فرماندے نے میں صلہ نہیں مانگدا میں تانوں جہنم تو موڑ کے جنت جی ٹی روڈ تے چلایا ہے ہدایت تے چلایا ہے قرآن سنایا ہے میں تانوں تبلیغ کیتی ہے. نبی پاک فرماندے نے لوگو میں تواڈے کول اجرت تے پیسے نہیں مانگدا. کلا اسالکم علیہ اجرا میں صلہ نہیں مانگدا دولتاں دے مطالبے نہیں کردا. میرے مرشد پاک نو رب فرماندے نے سونےو کہہ دیو ایک کوئی صلہ منگنا ایک کوئی گزارش کرنا. میرے آقا فرماندے نے کوئی میرا مطالبہ ہے. اے قرآن جے تفسیر صحیح البخاری پڑھ لیا جے الا المودۃ فی القربا. امام کائنات نے 23 سال قرآن سنایا ہے امت کو پیسے نہیں منگے دولتاں نہیں منگیاں حضرات مطالبے نہیں کیتے. ایک کوئی مطالبہ تے صلہ پیغمبر فرماندے نے الا المودۃ فی القربا. میری ایک کوئی درخواست ہے آقا فرماندے نے میری آل نال محبت کرے آجے مینوں پیسے نہیں چاہی دے میرے اہل بیت نہ محبت کرے آجے الا المودۃ فی القربا. صحیح البخاری پڑھ لو خدا دی قسم ابن عباس دی تفسیر پڑھ لو. آقا فرماندے نے میں اپنی آل دی محبت منگنا رشتہ داراں دا پیار منگنا خدا را میری آل دا ادب کرنا میرے اہل بیت دا حیا کرنا. اے لوگو ایتھے ایم پی دا منڈا ہوئے لوگ جتیاں چک دینے اے چودھری دا منڈا ہے خطیب دا بیٹا آندے نے خطیب دا بیٹا ہے اے چودھری صاحب تے صدر صاحب تے شیخ صاحب فلان دا بیٹا ہے. لوگ اس طرح کر دینے حسین تے نبی پاک دی بیٹی فاطمہ دا بیٹا ہے.
لوکاں حیا نہیں ہو کیتا، کوفیاں ادب نہیں ہو کیتا۔ میرے مرشد نے امت کو کوئی چیز منگی ہے الا المودۃ فی القربا، لیکن اس قوم نے نبی پاک دی امت نے چج نال او نبی پاک نو صلہ نہیں دتا۔ ہائے میرے اللہ، خدا دی قسم لوگو میرا ایمان ہے، جنہ ویر کمایا اہل بیت نال، جنہ ویر کمایا آل رسول نال، جنہ عداوتاں رکھیاں نبی پاک دے نواسیاں نال، اور دنیا تے بھی ذلیل ہو گئے، آخرت نو بھی رسوا ہو گئے۔ گل مک گئی۔ ادھر میری طرف دیکھنا، حسین پاک کون ہے؟ کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے، کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے، مال و اولاد راہ خدا میں، مال و اولاد راہ خدا میں، ابن حیدر لوٹانے چلا ہے، جو مدینے کی گلیوں میں گھوما، جس کے گلے کو محمد نے چوما، جو مدینے کی گلیوں میں گھوما، جس کے گلے کو محمد نے چوما، اس گلے کو نبی کا نواسا کربلا میں کٹانے چلا ہے۔ کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے، کملی والا تھا جس کی سواری، فاطمہ کا نرالا وہ کاری۔ عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ایک دن ویندے نے نبی پاک دے دونوں کندیاں تے دونوں نواسے نبی پاک دے بیٹھے، عمر بول کے کہن لگ پہ رضی اللہ تعالیٰ عنہ، سواری بڑی پیاری جن دے اوپر حسن حسین سوار نے۔ آقا فرماندے نے عمر جے سواری پیاری ہے تے اے دونوں سوار بھی پیارے نے۔ سوار کیڑے ماڑے نے، سوار بھی بڑے پیارے۔ کملی والا تھا جس کی سواری، فاطمہ کا نرالا وہ کاری، نیزوں کے سائے میں آج قرآن سنانے چلا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، یا حی یا قیوم برحمتک استغیث، اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما۔ یا اللہ بیماران شفا عطا فرما، مقروض بندیاں دے قرضے دور فرما، پریشان بندیاں دی پریشانی دور فرما، یا اللہ تنگ دست بندیاں دی تنگ دستی دور فرما۔ اے جتنے میرے دوست احباب بھائی آئے نے سبنا تے راضی ہو جا۔ یا اللہ جو بے اولاد نے نیک بیٹیاں اور بیٹے عطا فرما، جنہاں دی اولاد ہے وہ ماں باپ دا تابعدار اور خدمت گزار بنا۔ عرشاں دے شاہا اس مسجد نو قیامت تک آباد فرما۔ اے میرے اللہ محترم ڈاکٹر شیخ عامر رشید صاحب، بھائی شیخ عرفان صاحب، بھائیاں دی محنت و محبت ذوق شوق اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ جن بھائیاں نے مسجد نال تعاون کیتا ہے یا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما، بھائیاں دے رزق مال کاروبار اندر برکت عطا فرما۔ یا اللہ ساڈے ملک پاکستان و امن و سکون دا گہوارہ بنا، ساڑی پاک فوج پاک آرمی دی حفاظ فرما، آرمی دے نوجوان سکوٹی ادارے محافظ ادارے تمام ادارے دی حفاظ فرما۔ ساڑے محترم بھائی مولانا سلیمان دانش کی نام ہے، دانش عرفان دانش، محترم بھائی عرفان دانش صاحب تشریف لے آئے نے اور پورا قافلہ انہوں نے نال آیا ہے۔ دعا کرو مولانا عرفان دانش صاحب دی حاضری بھی اللہ پاک قبول فرمائے۔ قاری عبدالقیوم صاحب، ربانی صاحب، مولانا عبداللہ عزیزی صاحب، دیگر علماء طلباء سامعین 83 چاک تو پورا قافلہ، محترم بھائی ایمان اللہ صاحب،
پورا قافلہ آیا ہے. چاچا جی محمد اسلم صاحب اللہ پاک بھائیاں دا آنا قبول فرمائے. میرے بابا جی محمد رمضان صاحب ٹیلر ماسٹر, دعا کرو اللہ پاک بزرگانوں تندرستی والی لمبی زندگی دے. یا اللہ صحابہ و اہل بیت آل رسول دی سچی عقیدت اور محبت نصیب فرما. جو بیان ہویا بھائیاں سنے ہیں میرے سمیت عمل کرن دی توفیق نصیب فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. آمین. بسم اللہ الرحمن الرحیم. ایک اعلان کرنا چاہتے ہیں, یہ ہمارے بھائی سیف الرحمان سلفی, سیف سی ڈی سینٹر وہاڑی, تمام علماء اہل حدیث پاکستان کے جتنے علماء عوامی خطیب ہیں, تمام علماء کرام کی ویڈیو ریکارڈنگ کرتے ہیں. اور سیف سی ڈی سینٹر پہ آپ تمام بھائیوں سے درخواست ہے کہ انٹرنیٹ یوٹیوب پہ جا کے لکھیں سیف سی ڈی سینٹر, تو تمام علماء کرام کی انشاءاللہ آپ کو تقاریر ملیں گی. سنیں زیادہ سے زیادہ اور دعا کریں. بسم اللہ الرحمن الرحیم. یہ ہمارے بچے, ہمارے بیٹے سیف الرحمان سلفی, اہل حدیث علماء کرام پاکستان کے نامور علماء جو ہیں اہل حدیث کے, ان کی تقاریر, ان کے ویڈیو کلپس ان کے چینل پر, سیف سی ڈی چینل اور سیف سی ڈی سینٹر پر, یوٹیوب پر, نیٹ پر آپ ضرور دیکھیں اور سنیں اور عمل کریں. اللہ تعالیٰ توفیق دے.